حمد و ثنا تو بعد انتہائی واجب الاحترام پچھلے جمعۃ المبارک دے اندر سونے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا ولادت باسعادت دا واقعہ اور جس طرح حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا مکے وچ آئیاں، عرض کیتی کہ یا اللہ غریباں ماڑیاں ساریاں دائیاں جڑیاں باہروں آئیاں نے، کریمہ ہر دائی کوئی نہ کوئی پتر تے لال لے کے گئی ہے، اے نیلی چھت مالکا ایک قطرہ رحمت دا میری بھی گود وچ رکھ دے۔ جدوں اے حلیمہ نے تڑپ کے دعا کیتی نا، اتوں آواز آئی حلیمہ تو رحمت دا ایک قطرہ پہ منگنی ہے، اساں سارے جہانہ دی رحمت تیری چوڑی وچ رکھ دینی ہے۔ حلیمہ فرماؤندیاں نے بابا عبد المطلب دے نال تعارف ہویا، ملاقات ہوئی، بات چیت ہوئی، جو پچھلے جمعے میں عرض کیتا۔ فرماندیاں نے مینوں لے کے اپنے گھر اندر آ گئے۔ حلیمہ فرماندیاں نے کہ جدوں میں سونے آقا صلی اللہ علیہ وسلم دا مکھ ویکھیا نا، حلیمہ سعدیہ اوتھے کہن لگ پیاں نے ایسا سونا مکھڑا میں کدی نہیں ویکھیا، حضور نو ویکھی جا رہیاں نے سمجھ چوندی ہے پئی ساڈے حالات بڑے ماڑے گزرے نے، بڑی غریبی دے اندر صبر بھی کیتا ہے، لیکن سونا اگر ساڈے ویڑے آ جائے دکھ ڈیرا پٹ جان گے، سکھاں دا چانن ساڈے ویڑے ہو جائے گا۔ حضرت اما حلیمہ حضور دے نین نقش وے کے آندیاں نے ایسا نقش جمے تیرا دل دے وچ جدوں ویکھاں سامنے تو ہوویں، کہندیاں نے ایسا نقش جمے تیرا دل دے وچ جدوں ویکھاں سامنے تو ہوویں، اکھ میٹا تیرا خیال ہووے، اکھ میٹا تیرا خیال ہووے، اکھ کھولا سامنے تو ہووے۔ حلیمہ کہندیاں نے میں حضرت آمینہ رضی اللہ تعالی عنہا دے نال ساری گل بات طے کر کے سونے نو لے لیا۔ جدوں سونے نو لے کے ایک رات حضرت اما آمینہ دے گھر دے اندر گزاری۔ حلیمہ کہندیاں نے سویر ہون دا انتظار پہ کرنے آ۔ حلیمہ کہندیاں نے ادھر سویرا طلوع ہویا، آمینہ پاک کولوں اجازت لے کے سونے آقا صلی اللہ علیہ وسلم نو گود وچ لے لیا، اجازت لے لئی، سواری تے سوار ہو گئے۔ حلیمہ فرماؤندیاں نے سواری دے اتے پہلے میرا شوہر حارث بیٹھا، اس تو پیچھے میں بیٹھی ہاں، میری گود دے اندر سونے آقا علیہ السلام تشریف فرمانے۔ فرماندیاں نے سواری اسی جدوں چونکہ اونٹنی سی، حلیمہ فرماندیاں نے پہلے میرا شوہر بیٹھا، بعد وچ میں بیٹھی تے میری گود وچ سونے آقا سن،
تے سواری نو اٹھانے اٹھدی نہیں، واگاں چیک کے ویکھیاں سواری نہ اٹھے۔ سواری نے اللہ دی بارگاہ وچ عرض کیتی ہونی ہے، سونیا مینوں کدی زبان عطا کر دے، انہاں نو میں گل سمجھا دیواں۔ اے سونا او آیا وے، اینوں کنڈ نہیں کری دی، جنی دیر تک اگے نہیں کرو گے سواری بھی نہیں اٹھے گی۔ حضرت علیمہ فرماندیاں نے پھر سمجھ آئی تے سونے آقا علیہ السلام نو اساں اگے کیتا، حارث نو فرمایا تو یا پیدل چل تے مہار تو پکڑ لا۔ تے سیرت ابن ہشام والے لکھیا ہے کہ حضرت حارث نو بی بی علیمہ فرماندیاں نے کہ تو اگے نہ آ، سونے نو اگے ہی رہن دے، کیونکہ وڈیاں نو کنڈ تے نہیں نہ کری دی، وڈیاں نو کنڈ تے نہیں کری دی نا۔ حلیمہ فرماؤندیاں نے جدوں سونے آقا علیہ السلام نو اگے کیتا وے سواری اٹھ پئی ہے، ہن سواری ٹر دی ہے، انج چل دی ہے، تیز تیز پہ چل دی ہے۔ رستے دے اندر او دائیاں جڑیاں نے ساڈے پنڈ تے علاقے دیاں، جڑیاں میرے آن تو پہلا بال تے لال لے کے علاقیاں ول چلیاں گئیاں نے۔ حلیمہ کہندیاں نے پنڈ دے نیڑے آئیاں واں، میری سواری بھی انہاں دے کول پہنچی ہے، انہاں نو انج لگیا جویں کوئی تیز اونٹنی چلدی آ رہی ہے۔ انہاں وچوں ایک کہندی ہے سیو ویکھو او حلیمہ لگی ہوندی جے، کئی آخدیاں نے نہیں نہیں حلیمہ کیویں آئے گی، حلیمہ دی تے سواری بڑی کمزور ہے، حلیمہ دی سواری تے لاچار ہے، حلیمہ دی سواری تے صحیح چل نہیں سکدی۔ او ایک کہن لگی نی دھیان نال ویکھو، اے لگدا ہے مکیوں سواری بھی نویں لے کے آ گئی ہے۔ حلیمہ پاک جدوں نیڑے آئیاں نے ساریاں دائیاں اوتھے کھلو گئیاں نے۔ اے حلیمہ تیرے کول تے اے سواری نہیں سی جڑی صحیح طرح تیز چل لیندی سی، دس کھا کیڑا گھر لٹیائی، کیڑا گھر لٹیائی۔ حلیمہ فرماؤندیاں نے جنوں یتیم سمجھ کے چھڑ آئے سو اوہی درے یتیم چوڑی پا کے لے آئیاں، اور جنوں تسی سارے یتیم سمجھ کے چھڑ آئے سو اس سے درے یتیم نو لے کے آئیاں۔ تے میاں محمد بخش نے حضور دی یتیمی دی شان نو بھی اپنے لفظاں چ بیان کیتا، بولو نا سبحان اللہ۔ انہاں آکھیا اے تے او یتیم ہے جدے بارے سانو پتہ لگا اندا باپ ہی کوئی نہیں، کیونکہ مکے والے بلکہ عرب والیاں دا ایک تصور سی کہ جدا باپ نہیں نا اس بچے دا کوئی بھی پچھوں سامبن والا پرورش دی قیمت ادا کرن والا نہ کوئی دادا کردا ہے، نہ پھپھو کردے، نہ کوئی اور کر سکدا ہے۔ لیکن انہاں نوں نصیب پتا اے انبیاء دا تاجدار آیا ہویا وے۔ انہاں آکھیا اے واقعی او بچہ وے۔ علیمہ کہندیاں نے تسی ساریاں یتیم سمجھ کے چھڑ آئیاں ہو، میں جدوں انہاں دے ویڑے گئیاں ساریاں برکتاں اللہ مینوں ہی عطا کر دتیاں نے۔ انہاں پوچھیا اے کیسا یتیم ہے، ان دی شان کی ہے؟ حلیمہ فرماؤندیاں نے اے محبوب حبیب ربانا تے حامی روزے حشر دا آپ یتیم تے یتیم تائیں ہاتھ سرے تے کرے دا
حلیمہ فرماؤندیاں نے اے ایسا یتیم ہے جڑا یتیماں نو پالن آیا وے. او دائیاں بڑیاں حیران. حلیمہ سواری بھی پھر انہاں کولوں بدل کے لے کے آئی ہے. حلیمہ فرماؤندیاں نے اے دائیو ذرا خیال نال ویکھو، غور و فکر کر کے ویکھو، اوہی سواری ہے اوہی مہارا نے. سواری ول نہ ویکھو، اتے بین والا سوار ویکھو، ساریاں شاناں اودیاں نے. اے تے ساری حضور دی رحمت ہے، حضور دی برکت ہے. حلیمہ پاک فرماندیاں نے تسی تے میرے نالوں ایک دن پہلا نکلیاں ہو. تے حلیمہ فرماندیاں نے چلو پھر ہن میں اگے لگنی ہے تے تسی پیچھے پیچھے آ جاؤ. اما حلیمہ فرماندیاں نے چلدیاں چلدیاں سی جدو اپنے علاقے وچ آ گئیاں نو ساریاں دائیاں بیبیاں اپنے گھراں وچ ٹر گئیاں. رات پئی نا کسے دے گھر چانن نہیں. حلیمہ کہندیاں نے سارے محلے والیاں بیبیاں ادھی رات نو اٹھ کے آندیاں نے کھورے کڈا کو امیر گھر سی جنوں اسی یتیم سمجھ آئیاں. تے حلیمہ دا ویڑا ویکھو نا اون دے وچ لائٹاں وی تے روشنی وی کیسی ہے. ادھی رات دا ویلا اے ساریاں ویکھ ویکھ کے حیران نے، ساریاں ویکھ ویکھ کے حیران ہو رہیاں نے. حلیمہ بڑی امیر ہو گئی ہے، چانن بڑا ہو گیا، بڑیاں بڑیاں لائٹاں لے کے آئی ہے. سویر ہوئی ہے بے صبری دے نال ساریاں دائیاں اما حلیمہ دے گھر آ گئیاں نے. کہندیاں نے حلیمہ اساں ویکھیا ہے تو لائٹاں وی بڑیاں لائیاں سن، اے چراغ کتھوں لے کے آئی ہے؟ حلیمہ کہندیاں نے میں او لال لے کے آئی ہاں جدی شان وے ودا این الاللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا. اے او لال آیا وے چاننوں وی نور ایسے سونے دا صدقہ ملیا وے، سورج نو روشنی بھی ایسے سونے دا صدقہ ملیے. حلیمہ کہندیاں نے اے دائیو میرے ویڑے وچ کوئی روشنی نہیں، کوئی چراغ نہیں، کوئی لائٹ نہیں، اے سارے کمال سونے آقا علیہ السلام دے، اے سارے کمال ہی حضور دے. ساریاں دائیاں کہن لگیاں حلیمہ ایک کام کریے، اسی بھی اپنے اپنے بچے لے کے آنیاں، تم ہی اپنا لال لے کے آ. تو پھر مقابلہ پھر وہ بھی حضور دا. اللہ دائیاں کہن لگیاں اسی بھی اپنے بچے لے آنیاں وا، تیرا لال اجے تک اساں ویکھیا نہیں، جدے ایڈے کمالات ظاہر ہو رہے نے سانو مکھ تے بکھا. حلیمہ فرماؤندیاں نے دائیو اپنے اپنے بچے لے کے آ جاؤ. ایک ویڑے دے اندر ساریاں دائیاں اکٹھیاں ہو گئیاں، ساریاں اپنے اپنے بچے لے کے آئیاں. کسے بچے تو پردہ اٹھایا اکھاں صاف ہون والیاں نے، کسے دا نک صاف ہون والا وے، کسے دی حالت کسے قسم دی ہے. ساریاں دائیاں نے جدوں اپنے بچے وکھائے نے بڑیاں فخر تے رشک پیاں کر دیاں نے. ساریاں دائیاں کہندیاں نے حلیمہ جدیاں گلاں بار بار 2 دناں تو سنا رہی ہے سانو او مکھڑا تے وکھا کیسا وے. حلیمہ فرماؤندیاں نے او دائیو آپ پردہ چکن لگیاں، دل دی نگری تے ہاتھ رکھ کے سونے دی زیارت کرے آ جے.
دل دی نگری تے ہاتھ رکھ کے میرے لال نو ویکھیا جے ساریاں دائیاں نے کپڑے پکڑ کے اپنے لباں تے کر لے حیرانگی والیاں نظراں نال ویکھ رہیاں نے ادھر حلیمہ نے سونے آقا علیہ السلام تو جدوں پردہ ہٹایا وے سونے نو ویکھ کے ساریاں دائیاں کہن لگ پئیاں نے کندیاں نے بڑی تو نے تو کی پائی حلیمہ بڑی تو نے تو کیر پائی اما حلیمہ دا اس نیت نہ لے لو حضور دی رضائی والدہ دا نام لو گے تے اپنی ماں دی بھی اللہ بخشش کر دے ساریاں کہہ رہیاں نے تسی بھی شامل ہو جو بڑی تو نے توقیر پائی بڑی تو نے توقیر پائی حلیمہ بنی تو محمد کی تائی حلیمہ بڑی تو نے توقیر پائی حلیمہ بنی تو محمد کی تائی حلیمہ اگے کی کہندیاں نے معطر ہوا تیرا خوشبو سے گھر بھرے اے حلیمہ معطر ہوا تیرا خوشبو سے گھر بر معطر ہوا تیرا خوشبو سے گھر بر یہ کس باغ سے پھول لائی حلیمہ یہ کس باغ سے پھول لائی حلیمہ اللہ ساریاں نے حضور دا جدوں چہرہ دیکھیا نا حیران ہی رہ گئے ساریاں کہن لگیاں نے حلیمہ واہ قربان جائیے اسی تے یتیم سمجھ کے چھڈ آئیاں سا پر اسی مقدراں دے اوتے ہن رونیاں ماں حلیمہ فرماندیاں نے تہاڈی کی جرت کہ تسی انہاں نو چھڈو میرے آقا نے تانوں پسند ہی نہیں سی کیتا میرے آقا نے تانوں پسند ہی نہیں سی کیتا تہاڈی کی مجال سی جرت سی کہ تسی حضور نو چھوڑ کے آ جاؤ حضور تانوں ویکھنا گوارا ہی نہیں کیتا تہاڈی گود وچ آونا گوارا ہی نہیں کیتا اما حلیمہ کہندیاں نے قحط دا زمانہ سی جانوراں دے دودھ انہاں او پورے سال دے اندر خشک سن فرماندیاں نے عورتاں بھی اپنے بچیاں نو دودھ پلان دی استطاعت نہیں رکھدیاں اتنی قحط سالی دا زمانہ اوکھا ویلا سونا جدوں آیا نا اما حلیمہ فرماندیاں نے ایک میرا بیٹا سی جدا نام سی عبداللہ دو بیٹیاں سن انیسہ اور شیمہ عبداللہ انیسہ اور شیمہ اے حضرت اما حلیمہ پاک دی اولاد مبارک ہے آپ فرماندیاں نے عبداللہ پتر نو بھی دودھ پلایا کتنے دن ہو گئے سن بس سونے آقا علیہ السلام دے قدم مبارک لگن دی دیر ہے اللہ کریم نے انجے کہ جویں حوضے کوثر دے دودھ والیاں نہراں دا رخ ساڈے ویڑے وچ کر دیتا ہوگا اما حلیمہ فرماندیاں نے تھوڑے دن گزرے نے ساڈے حالات بڑے سوکھے ہو گئے ساڈے حالات بڑے آسان ہو گئے نے دودھ دی کمی سی اللہ او بھی پوری کر چھڑی آپ فرماؤندیاں نے اساں ایک چرواہا رکھیا سی بکریاں چران جاندا سی تے بکریاں بھکھیاں ہی واپس آ جاندیاں سن کیونکہ قحط دا زمانہ سی تے زمیناں بھی خشک سن لیکن جتوں حضور لنگدے سن اوتے سبزہ اگ جاندا سی سیرت ابن حشام دے والے نا حلیمہ فرماندیاں نے کہ میں جدوں میریاں بکریاں چرواہا لے کے جانا نا تے تھوڑے دن ہی گزرے نے تے بکریاں نے انج موٹیاں تازہ دم ہو کے تے خوب سیر ہو کے واپس گھراں وچ آونا تے دودھ بھی بہت زیادہ تعداد دے وچ دینا
تے میں حیران، لیکن سارے علاقے والے لوگ حیران نے کہ حلیمہ دیاں بکریاں موٹیاں بھی ہو گئیاں، تازہ بھی ہو گئیاں، دودھ بھی دیندیاں نے، ساڈیاں بکریاں نو اوہی سوکڑا لگا ہے، ساڈیاں بکریاں صحت مند نہیں ہو رہیاں۔ لوکاں دے گھراں والیاں نے کہنا شروع کر دیتا اپنے اپنے چرواہاں نو، سارے بکریاں والے کہندے نے او تسی بھی اوتھے لے کے جایا کرو جتے حلیمہ دیاں بکریاں جاندیاں نے۔ حلیمہ فرماؤندیاں نے اونا بکریاں اوتھے گلیاں تاوی اونا دیاں بکریاں اسی طرح واپس آ جاندیاں نے۔ حلیمہ فرماؤندیاں نے 2 سال دی عمر مبارک ہوگی سونے آقا علیہ السلام دی، 2 سال دی عمر۔ گل یہ طے ہوئی سی کہ 2 سال دودھ پلا کے پرورش کر کے خیال کر کے تحفظ دے کے میں اما آمینہ پاک نو حضور واپس کر آواں گا، یہ 2 سال دا ٹائم سے۔ حلیمہ فرماندیاں نے ایک دن ایسا ہویا کہ جدو 2 سال دی مدت پوری ہوئی نا، میرے شوہر حارث نے آکھیا حلیمہ 2 سال دی مدت پوری نہیں ہو گئی؟ کہندیاں نے پوری تھی ہو گئی پر دل نہیں پہ مندا، حضور تو جدا ہونتے دل نہیں مندا پیا، لیکن وعدہ کیتا سی اپنے شوہر حارث کو اجازت لے کے آپ مکہ پاک آ گئیاں، حضرت آمینہ پاک دے ویڑے وچ آئیاں نا، حضور جانے جانا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے گھر پہنچیاں نا، آمینہ پاک نہ گفتگو ہوئی تے اکھاں وچ نمے نمے اتھر۔ حلیمہ پاک کہندیاں نے آمینہ جی مینوں لگدا کہ مکے دا موسم صحیح نہیں تے میرے سونے لال تواڈے فرزند ارجمند سونے محمد صلی اللہ علیہ وسلم دے حق وچ موسم نہیں، مینوں لگدا ہے انہاں نوں تھوڑا جا ہور اوتھے عرصہ گزارنا چاہیدا ہے، اوتھوں دی آب و ہوا تے فضاواں بڑیاں ہی سونیاں نے تے مکے دا موسم سونے دے حق وچ نہیں، طبیعت خراب ہو سکتی، کوئی خدشہ ہو سکتا ہے، اندیشہ ہے مینوں۔ آمینہ پاک نو انہاں نے قائل کیتا تے حضرت آمینہ پاک فرماندی نے دل تے میرا بھی اوجل کرن نو نہیں پیا کردا، پر حلیمہ ٹھیک ہے تھوڑے عرصے واسطے پھر لے جا، منا کے نا سونے نو سینے نہ لایا تو پھر اپنے گھر لے آئی۔ اللہ اکبر۔ اما حلیمہ فرماؤندی ہیں ادھر میرا پتر عبداللہ او بھی تھوڑا جا چلن پھرن دے قابل ہویا۔ حلیمہ فرماؤندیاں نے ایک دن آقا علیہ الصلوۃ والسلام نے جدوں مکیوں پھر دوبارہ واپس آئے بعد دی گل نے، حلیمہ فرماؤندیاں نے ایک دن حضور تشریف فرمانے میرا پتر عبداللہ بکریاں لے کے گھر دے پچھلے پاسے چران واسطے جاندا وے۔ حلیمہ کہندیاں نے سونے آقا علیہ السلام نے ایک دن مینوں فرمایا اما مینوں بھی اجازت دے میں بھی ویر عبداللہ دے نال باہر جانا چاہنا وا، میں بھی باہر جانا۔ تے حلیمہ پاک فرماندیاں نے نا ایک لمحے آستے بھی تو اوجل ہو جے مینوں گوارا ہی نہیں۔ درود پاک پڑھو ذرا الصلوۃ والسلام۔ ایک لمحے واسطے بھی تو میری آنکھاں تو دور ہو جائیں سونیا مینوں اے میرا دل اجازت دیندا ہی۔ آپ صلی اللہ علیہ وسلم نے نا اما حلیمہ نو قائل کیتا، فوکس کیتا اور فرمایا کہ اما جی مینوں کچھ نہیں ہون لگا، میں انشاءاللہ جویں جاواں گا اسی طرح ہی واپس آواں گا۔ اما حلیمہ پاک فرماؤندیاں نے سونے نے ایک اصرار کیتا، میں اجازت دیتی۔ سونے آقا علیہ السلام میرے بیٹے عبداللہ دے نال بار بکریاں چران واسطے گئے نے، جدوں شام نو گھر واپس آئے نے عبداللہ کہندا ہے اما میں آج تو پہلا ایک ایسا سین نہیں ویکھیا، ایسا منظر نہیں ویکھیا، اما ساریاں بکریاں تے دھوپی دھوپے پر جدھر ساڈا ویر محمد جاندا وے بدلیاں چھاواں کردیاں پیچھے آ جاندیاں نے۔
بدلیاں چھاں کر کر کے حضور دے پیچھے پیچھے ہوندیاں نے، حضور جدھر بدل ادھر۔ عبداللہ کہندے نے کہ اما جی حلیمہ اج تو پہلا میں کام ویکھے نہیں، ایسا منظر ویکھے ہی نہیں، کیونکہ میرے آقا علیہ السلام دی شان کی ہے، بدلیاں بھی حضور دے چہرے نو پہچان دیاں نے۔ اے سست بڑے بیٹھے ہو تے لگدا ہے انجے کہ اندروں ٹھڈے ہو تے اتوں گرم ہو، ہاں تھوڑا جا کے سبحان اللہ سناؤ۔ بدلیاں بھی پہچان دیاں نے سونے آقا دے چہرے نو، اے او بچہ وے جڑا نیانا نہیں بلکہ اللہ دا نبی بن کے آیا وے۔ طٰہٰ مزمل یاسین سورت سورت پاک اے نور علا نور دیے ودغا مکھڑا واللیل زلفاں شاما کملی رحمت غفور دیے ودخا مکھڑا واللیل زلفاں شاما کملی رحمت غفور دیے بے مثال سیرت تے بے مثال صورت اصل گل ادراک تو دور دیے جنت جدے اتے کر دیے رشک حنفی ہو ہستی پاک او میرے حضور دیے پھر آخ دینا جنت جدے اتے رشک کر دیے حنفی ہستی پاک او میرے حضور دیے اللہ ایسا سونا جدی سیرت بھی بے مثال صورت بھی بے مثال۔ اما حلیمہ فرماندیاں نے مینوں میرا پتر آ کے دسے کہ بدلیاں چھاواں کر دی۔ حلیمہ پاک نو اجے نہیں پتا کہ اے نبی ہے، اینا پتا ہے کہ اے ہے بڑے کمال تے شرف والا۔ اما حلیمہ فرماندیاں نے تھوڑے دن گزرے نے سونے نو جاندیاں پتر عبداللہ دے نال بکریاں چراندیاں۔ ایک دن نا سونے آقا صلی اللہ تعالی علیہ وسلم آپ نو اما حلیمہ نے منع کر دیتا کہ مینوں خطرہ ہے، کیونکہ کمالات جویں جویں ظاہر ہو رہے سن حلیمہ پریشان ہو جاندی ہے کہ سونا گھر دے وچ رہے باہر جائے گا تے کوئی نقصان نہ پہنچا دے۔ اس خوف دے تحت نہ اما حلیمہ نے فرمایا سونیا تو مہربانی اے فرما ساڈے اوتے کرم فرما کہ تو اج تو بعد بکریاں چران والے پہاڑاں والے پاسے نہیں جانا۔ سونے آقا علیہ الصلوۃ والسلام چونکہ رضائی ماں سی، ماں دا ادب ہوندا ہے، حکم ملیا قبول فرمایا۔ ایک دن گزریا نا عبداللہ پتر بکریاں چران گیا تے ایک بکری نو پیڑیا اٹھا کے لے گیا، ایک بکری نو پیڑیا اٹھا کے لے گیا۔ عبداللہ دوڑدا گھر آیا، اما حلیمہ ذرا چھیتی چھیتی باہر آ کے ویکھنا
جتھے بکریاں چگاندیاں نے چردیاں نے ساڈی ایک بکری نو بھیڑیا منہ وچ پا کے لے گیا. آقا صلی اللہ علیہ وسلم بھی بیڑے وچ سن. حضور نے ایک چھڑی مبارک لئی. آپ نے چھڑی لے کے نا آپ نے فرمایا اما جی آج جی نہیں جے نہ کلیا تے آج جی نقصان ہو گیا. آج جی تسا منع کیتا ہے نا تے سارا نتیجہ سامنے آ گیا. اما علیمہ فرماندیاں نے میں سونیا تیریاں تو ہی جانے تیریاں تو ہی جانے. اما جی مینوں اجازت دیو محمد دے ہوندیاں جنگلی جانوراں دا حق کی بندا ہے کہ محمد دے ویڑے وچوں جانور چک کے لے جائے. کیونکہ حضور صلی اللہ علیہ وسلم دوجیاں نو تحفظ دینا ہے. حلیمہ پاک نو اما جی ہن نہ مینوں منع کریا جے میں آپ جا کے بھیڑیے نو پوچھ کے آونا. اے سونا تے او سی نا جڑا جانوراں دیاں بولیاں بھی سمجھدا. حلیمہ پاک فرماندیاں نے سونے آقا صلی اللہ علیہ وسلم نے چھڑی مبارک لے کے باہر تشریف لے کے گئے نے. اگے اگے حضور نے پیچھے پیچھے میں آ رہی ہاں. سامنے ویکھیا وے اڈول ایک جھاڑیاں دے جرمٹ دے اندر 5-6 بھیڑیے کھڑے ہوئے نے. انہاں دی بکری انہاں دے سینٹر وچ کھڑی ہوئی ہے. کسے بھیڑیے نے اما حلیمہ دی بکری نو نقصان نہیں پہنچایا, کوئی کسے قسم دا نقصان نہیں پہنچایا. حضور صلی اللہ علیہ وسلم انہاں بھیڑیاں دے سامنے جا کے پوچھ دے نے او بھیڑیو تساں میں میری اما حلیمہ دیاں بکریاں دے وچوں ایک بکری بار لے آ کے تساں حملہ کیوں کیتا وے؟ تانوں نہیں پتا حلیمہ دے ویڑے وچ محمد وسدا وے؟ تانوں نہیں پتا حضور دا ایتھے وسیرا وے؟ او بھیڑیو تسی میری اما حلیمہ دیاں بکریاں دے اتے حملہ کرن دی کوشش کیوں کیتی ہے؟ بھیڑیے زبان حال نہ لرز کر دینے ماں زاغ دے کاجل والیا ودغا دے چہرے والیا علم نشرا دے سینے والیا لا اقسم بہذا البلد شان والیا یاسین دیا کنڈلا والیا. سونیا تھوڑے دن تسی ایتھے ہوندے رہے ہو, تھوڑے دن ایتھے جلوہ گری کردے رہے ہو. بھیڑیے کہندے نے سونیا ایتھے ہوندے رہے ہو, اسی جاڑیاں دے پیچھے چھپ چھپ کے ویندے رہے ہاں. میں کلا ہوندا رہیا وا, میں تے کل دا جا کے اپنی برادری والیاں نو دسیا وے او برادری والے ہو اوے اج میں تانوں ایسا مکھڑا نہ وکھاواں جڑا اج تو پہلا تساں ویکھے کوئی نہیں ہونا. اے سونیا میں زبان حال نال کہہ رہا وا, میں تے برادری والیاں نو اج اکٹھیاں کر کے تہاڈا چہرہ ویکھن واسطے لے کے آیا. پر سونیا بد قسمتی ایسی ہے تسی نظر کوئی نہیں آوے, تسی سامنے بیٹھے کوئی نہیں سو. بھیڑیا کہندا وے اساں پھر سوچیا کیوں نہ ہووے ایک بکری لے کے چلے جانے گا, بکری چھڑان واسطے محمد آوے گا, اسی دید کران گے نال ساڈی عید ہو جائے. بھیڑیے آندے زبان حال سیرت دی کتاباں چ لکھی انہاں کیا اسی تے حضور اسی برادری اکٹھی کر کے لے کے آئے ہاں کہ اسی سونے نو ویکھن چلنے ہیں. آج جدو برادری ساری آئی ہے تے حضور تسی کوئی نہیں آئے, اسی اڈول بکری چا کے اوراں لین دیے سونا چھڑان تے آئے گا نا. اے تے جانور بھی جان دے نے کہ سونا چھڑان آئے گا. ایتھے میرا دل کردہ میں آکھاں گناہگار جو محشر میں فریاد کریں گے, گناہگار جو محشر میں فریاد جدا کی دا ایمان ہوا کہ گناہگار جو محشر میں فریاد کریں گے, اے گناہگار جو محشر میں فریاد کریں گے. آیا ہوں میں آیا ہوں, آیا ہوں میں آیا ہوں, سرکار کہیں گے, اے سرکار
کہیں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے۔ آقا علیہ السلام نے اس بھیڑیے دے کولوں اپنے جلوے وکھا کے بکری واپس کی تھی۔ مزید تھوڑے دن گزرے، اما حلیمہ فرماندیاں نے ایک عجیب واقعہ پیش آیا۔ سونے آقا علیہ السلام میرے بیٹے عبداللہ دے نال اسی جگہ تے جان دے۔ عبداللہ حلیمہ پاک دے بیٹے، آقا علیہ السلام دے رضائی بھائی، آپ کہندے نے ساڈے ویکھدیاں نا دو سونے جے نوجوان سفید لباس پہن کے زمین تے اترے۔ نہ ساڈے پنڈ دے نے، نہ ساڈے علاقے دے نے، نہ ساڈے کسے اس پوری سلطنت دے نے، اساں کدی انہاں نوں ویکھیا ہی نہیں تے ایڈے سونے ویکھے بھی۔ عبداللہ کہندے نے کہ ساڈے ویندیاں ساڈے وچوں ہی او آ کے حضور سرکار صلی اللہ علیہ وسلم نو اٹھا کے او پہاڑیاں دے کول لے گئے۔ سانو انج لگا کہ جویں ساڈی سرکار نو ایک قتل کرن آئے نے معاذ اللہ۔ عبداللہ پاک ڈر گئے، نال ہور بھی بکریاں چران والے لوگ سن۔ عبداللہ کہندے نے اسی مگر او پہاڑ دی ایک جانب دے کول جا کے پہنچے نا تے سانو اساں دوروں ہی ہاتھ بن کے آکھیا او بھائیو ماریا جے نا، جے اینو مارنا جے نا اون دی تھا تے سانو لٹا لو، اسی اپنی جان دے دیاں گے، ساڈی سرکار نو کچھ نہ ہوے، ساڈی سرکار نو کچھ نہ ہوے، انہاں دا دکھ سانو کوئی گوارا نہیں، انہاں دا دکھ نہیں سانو برداشت ہونا۔ عبداللہ پاک نے ترلے کیتے تے اے بھی بچے سن تے حضور نال وفا تے پیار تے محبت اتنی سی، انہاں نو جا کے آندے نے او پراؤنے ہو ساڈی سرکار نو کچھ نہ کیا۔ عبداللہ کہندے نے ساڈے ویندیاں اسی کہہ رہے ہاں انج لگدا جویں او ساڈی گل سندے ہی نہیں۔ ویندیاں انہاں حضور سرکار صلی اللہ علیہ وسلم نو زمین تے لٹایا نا تے ادھروں انہاں نے ہاتھ دا اشارہ کیتا تے سینہ چیر دیتا۔ آقا سرکار صلی اللہ علیہ وسلم سینہ مبارک پیٹ مبارک تک انہاں دوواں بندیاں چیر دیتا۔ دہائیاں پہ گئیاں نے۔ عبداللہ کہندے نے سانو انج لگدا ہے ساڈے سرکار نو انہاں نے معاذ اللہ قتل کر چھڑیا وے۔ عبداللہ دوڑ کے سارے بچے پریشان تے خوف زدہ ہو کے گھر وچ آئے نے، اپنے ابا حارث نو آندے نے، اپنی اما غلیمہ نو آندے نے، اے اما ابا چھتی جاؤ، سانو تے لگدا ہے ساڈے پہنچن تو پہلے حضور سرکار دنیا تو چلے جان گے۔ او دو بندے آئے نے، انہاں نے حضور نو قتل کرن دا ارادہ کر لیا وے، اوتھے لٹا کے حضور نو انہاں نے قتل کر چھڑیا وے۔ پتہ نہیں صاحب باقی ہونے نے کہ نہیں ہونے۔ اما حلیمہ بھی پریشان ہو کے نکلیاں نے، باپ حارث بھی پریشان ہو کے نکلیا وے، محلے دے کچھ افراد بھی باہر پریشان ہو کے نکلے نے۔ ایک چھوٹا جا قافلہ حضور دی خاطر نکلیا وے، اے حضور دی خاطر ریلی ناموس رسالت دی نکل رہی ہے۔ جدوں حضور سرکار صلی اللہ علیہ وسلم دے کول پہنچے نے، اون والے جدروں آئے سن ادھر ہی ٹر گئے نے۔ جدوں اے پہنچے نے نا تے حضور سرکار صلی اللہ علیہ وسلم انج بہ کے آرام پہ کر تے تھوڑا نا خوف زدہ ہویا ہے چہرہ مبارک، جویں خوف زدگی دے آثار چہرہ مبارک تے نمودار سن۔ حلیمہ پاک فرماندیاں نے میرا لال منہ متھا چم کے نا فرماندیاں نے میرا لال شالا تینو ککھ بھی نہ ہوئے، ساڑیاں عمرہ میں تینو لگ جان۔ دس خاں کی ہویا ہے اسی تے ڈر گئے سان، تینو اس طرح صحیح سلامت ویکھ کے روح دے وچ روح آ گئی ہے، جان دے وچ جان آ گئی ہے۔ اے میرا لال کی ہویا سی؟ اللہ اکبر۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی اما جی ہویا کچھ نہیں، کوئی آن والا آیا سی، انہاں دے ہتھاں دے وچ سونے دی پلیٹ سی اور او دے وچ جنت دی برف سی۔ سونے دی پلیٹ او دے وچ جنت دی برف سی۔ میرے خیال نہ جنت تو بھی کوئی اونچے مقام ہونا ہے جتھوں او اللہ کریم نے انہاں فرشتیاں نو برف دے کے کلیا۔
اچھا اے صحابہ کرام حضرت ابن اسحاق رضی اللہ تعالیٰ عنہ روایت کردے نے کہ ایک دن حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم بیٹھے سن صحابہ دے وچ تے صحابہ عرض کیتی یا سیدی یا رسول اللہ سانو کوئی اپنے اما حلیمہ دے دور دیاں کو گلاں تے سناؤ. ادو حضور سرکار صلی اللہ علیہ وسلم نے اس گل نو واضح فرمایا. آپ سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا اما حلیمہ آن والے اللہ والو دو فرشتے آئے سن. انہاں میں لٹایا میرا سینہ چاک کیتا سینے دے وچوں انہاں دل مبارک نو باہر کڈیا اور درمیان دے وچ انہاں ایک سوراخ کیتا. اس سوراخ دے وچوں ایک کالا یا تل دے برابر ایک نشان سی. انہاں فرشتیاں او کڈ کے باہر سٹیا اور انہاں دسیا کہ اے محمد صلی اللہ علیہ وسلم اے جڑا ایک شیطانی وسوسیاں دا ایک مرکز ہے اساں تواڈے قلب مبارک دے وچوں باہر کڈ چھڑے. حضور سرور کائنات صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے پھر ویندیاں ویندیاں میں ویکھ رہا وا مینوں نہ درد ہو رہی ہے. حضور سن نہ مینوں درد ہوئی ہے نہ مینوں کوئی ایسا احساس ہویا ہے کہ میرا سینہ چیریا جا رہا وے. فرماندے نے اما حلیمہ میری اکھاں دے سامنے میرا دل مبارک باہر کڈیا وے. دل کڈ کے انہاں سونے دی پلیٹ دے اندر رکھیا وے. اونوں پھر جڑی برف لیاندی ہے اون دے نال پاکیزہ کیتا وے اون دے نال غسل مبارک دتا وے. جدوں غسل دے لیا وے اما اس دل مبارک نو واپس ہونا میرے سینے وچ رکھیا وے. حلیمہ فرماؤندیاں نے جدوں سارا سلسلہ میں واقعہ سن لیا میں مزید سونے نو سینے دے نال لا کے ویکھیا وے. قمیض مبارک دا ایک بٹن دو کھول کے ویکھے نے. سونے آقا علیہ السلام نو او آپریشن دا ایک نشان اجے بھی باقی ہے جڑا فرشتے کر کے گئے نے. لیکن حضور سرکار نو چند لمحہ وچ اتنا بڑا آپریشن بائی پاس ہویا. انو شک صدر کیا گیا. حضور صلی اللہ علیہ وسلم دا زندگی مبارک وچ 3 دفعہ شک صدر ہویا. کنی بار؟ پہلی مرتبہ حضرت اما حلیمہ دے کول رہندیاں اس موقع تے ہویا. اللہ تعالیٰ نے حضور دا قلب مبارک اتنا پاکیزہ بنایا. اللہ اکبر. بات مکمل کراں. اما حلیمہ ڈر گئیاں گھر گئیاں نا حضور نو لے کے تے آپس وچ میاں بیوی نا اے مشورہ کرن لگ پے. حارث بھی کہن لگے حلیمہ بہتر تے اے وے تھوڑے دن اس واقعے تو گزرے نے تے مینوں شام تے ایران اللہ کئی خبراں آ رہیاں نے کیونکہ اس واقعے نے بڑا تھڑتلی مچا دیتی. ہر پاسے بڑی شہرت ہو گئی ہے کہ حلیمہ دے گھر ایک ایسا بچہ جڑے انوکھے کمالات رکھدا ہے انوکھیاں شاناں رکھدا ہے. حلیمہ پاک فرماندیاں نے میرے شوہر حارث نے مینوں آکھیا حلیمہ بہتر تے اے ہی کوئی نقصان نہ کر لویے سونے نو انہاں دے حوالے کر رہی ہے جنہاں دا سونا ہے. کیونکہ اسی بعد اچ قیمت ادا کرن دے اہل نہیں قابل نہیں اسی انہیں جوگے نہیں. اما حلیمہ دل دے اتے ہاتھ رکھ کے اپنے اتھروں نو گھٹ کے او قافلہ ٹریا مکے وچ آ گیا. حلیمہ پاک فرماندیاں نے سیرت ابن ہشام وچ لکھیا ہے کہ حلیمہ فرماندیاں نے جدوں اسی مکے وچ آئے ہیں نا ویندیاں ویندیاں سونا ساڈیاں اکھاں دے سامنے غائب ہو گیا. اکھاں دے سامنے حضور غائب ہو گئے. فرماندیاں نے میں اگے بڑی پریشان سا ہن ہور پریشان ہو گئی. پتہ چلیا بابے عبد المطلب نو انہاں غلاف کعبہ نو پکڑ کے دعاواں کیتیاں یا اللہ میرا پوترا محمد مینوں واپس ملا دے. پریشانی پھیل گئی. حضور کتھے نے؟ ایک مقام سی ذہن وچ نام راسخ نہیں مستحضر نہیں. اوتھے ایک درخت سی جس درخت دے سائے دے تھلے ورقہ بن نوفل نے حضور نو کھلوتیاں ویکھیا ہویا. انہیں ویکھیا اے تے اوہی بچہ لگدا ہے جدے اسی کتاباں وچ عجیب عجیب کہانیاں ویکھیاں. حضرت نبی کریم سرکار صلی اللہ علیہ وسلم اس درخت دے تھلے کھڑے نے. ادھر عبد المطلب دعاواں کردے نے پے مولا میرے پوترے محمد نو واپس ملا دے. ادھر ورقہ بن نوفل حضور نو ویکھ کے عبد المطلب دے کول لے کے آ گیا وے. کہن لگا بابا آ اوہی تیرا پوترا محمد ہے جڑا تواڈیاں اکھاں تو سامنے غائب ہویا ہے. اے اوہی سونا عبد المطلب آپ نے بھی چونکہ
کئی سالاں بعد ویکھیا سی حضور نو تے ایک دفعہ نا پاک کرن واسطے کہن لگے من انتا کون ہے؟ انہاں کیا انا محمد بن عبداللہ بن عبد المطلب کہ میں عبداللہ دا جایا عبداللہ دا بیٹا محمد ہاں صلی اللہ علیہ وسلم میرے دادے دا نام عبد المطلب ہے تے حضور نے انی گل فرمائی نا تے سینے دے نال لا کے آکھیا مینوں بھی پہچانو نا میں بھی تے تہاڈا عبد المطلب دادا ہی ہاں خوشی اینی ہوئی نا حضور نو دادے نو حضور دے ملن تے انی خوشی ہوئی موڈیاں تے بہا لیا حضور نو موڈیاں تے بہا کے نا تے فرمایا تسی میرے سر تے ہاتھ رکھو تے کائنات والے نو میں دساں میں بھاویں دادا واں بھاویں وڈا واں میرے سر تے سایہ بھی میرے پوترے محمد دا ہی ہے صلی اللہ علیہ وسلم بابا عبد المطلب حضور نو کندھیاں تے بٹھا کے نا کعبہ شریف دے طواف کرن لگ پے شکرانے دے طور تے طواف کعبہ کیتا پھر گھر وچ لے آئے حضور گم سن پریشان سن ملے تے خوشی ملی تے خوش ہوئے نا جدوں خوشی دے اللہ دی بارگاہ وچ شکرانے دے طور تے بابے عبد المطلب نے حضور دے ملن تے کئی اونٹ ذبح کر کے لوکاں نو کھلا دیتا لوکاں نو جدوں کھلایا نا تے سارے نو پیغام دیتا اے ساری دنیا حضور سرکار دا صدقہ ہی کھاندی ہے سارے بولو سبحان اللہ حضور سرکار دا صدقہ کھاندے نے ساریاں نے پھر لقمے بھی کھا دے نے اونا بھی کھا دے جڑے کدی بھی نہیں گوشت کھادا ہونا حضور سرکار دے ملان دا لنگر ساریاں کھا کے اے کوئی اعلان کیتا ہے تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ مینوں تے کھنگ لگی ہے تے تھوڑی جی طبیعت بھی اپسیٹ ہے تہاڈی تے ماشاءاللہ سونی آواز ہے اللہ دتے نے گلے ایک واری ٹل آ کے ذرا آکھو تیرا کھاواں میں تیرے گیت گاواں بار والے بھی حضور دا صدقہ کھاندے ہو جدا کھائیے او دائی گائیے انج کر کے آخلو تیرا میلاد میں کیوں نہ مناواں تیرا میلاد میں کیوں نہ مناواں رسول اللہ تیرا کھاواں میں تیرے گیت گاواں تیرا میلاد تیرا میلاد تیرا میلاد تیرا میلاد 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 تیرا میلاد یا سیدی یا رسول اللہ یا حبیب اللہ یا حبیب اللہ یا رحمت للعالمین تیرا میلاد میں کیوں نہ منا